اللہ دے وچ گھن کے ویندے ہو اساں ہر وہ مقتدا اور پیشوا ہستی نو امام اس واسطے آدے کہ تساں تا ایک امت یا علاقے دے امام دوتے قرآن تا فرماندا ہے وجعلنا للمتقین اماما، ہر گھرانے دا سربراہ تقوی اور طہارت وچ امام، رہنما، پیشوا اور اپنے گھرانے اور اولاد واسطے اور خواتین واسطے مرداں واسطے مقتدا اور پیشوا ہونا چاہیے۔ الغرض جس طریقے بیٹے نو نعمت قرار دیتا گیا انہیں اسلام وچ بیٹی نو رحمت قرار دیتا گیا اور بیٹی دے رحمت ہون دا مطلب ہے کہ خدا نہ خواستہ اگر کوئی ایسا مسلمانہ دا گھرانہ بیٹی دے وجود تو خالی ہویا کرتا ہے، جس گھرانے دے بیٹی نہیں پیدا ہوندی اس پیاری بیٹی دی وجہ تو اللہ تعالیٰ دی بارگاہ جڑیاں خاص رحمتاں برکتاں عنایات آمنیاں وہ گھرانہ چونکہ سبب انہاں خاص رحمتاں دا نعمتاں دا عطاواں دا اللہ دی کرم نوازیاں دا بیٹی عالم اسباب سبب آئی سبب گیا تو مسبب ہی چلا ویندہ ہے، لہذا جس نے بیٹی ذریعہ ہی کوئی نہیں تو وہ گھرانہ خاندان انہاں خاص رحمتاں تو محروم رہا کرتا ہے۔ اور اس بیٹی دی برکت دا پتہ چل سی قیامت والے دن امام الفقہاء والمحدثین سیدنا امام الائمہ حضور سیدنا امام مالک ابن انس اصبحی مدنی جنہاں دا وصال اقدس 179 سنے ہجری دوئی چھے، امام اعظم ابو حنیفہ نعمان ابن ثابت العراقی رضی اللہ عنہ آپ 150 ہجری وصال فرما رہے ہیں، انہاں تو 29 سال بعد 179 سنے ہجری مدینہ طیبہ دوچ امام المسلمین سیدنا امام مالک رحمت اللہ تعالیٰ او امام مالک جڑے راندے مدینہ طیبہ چن لیکن کانا یمشی مالک ابن انس فی سکک المدینہ حافیا ملسکم بالجدر، مدینہ طیبہ دی گلیاں بازاراں دا ادب امام مالک اتنا کر دیاں کہ آپ کوشش کر دیاں آپ نو گلیاں بازاراں نہ چلنا پوے، گھر تو مسجد شریف مسجد نبی شریف وچ آپ درس حدیث درس فقہ عطا فرمائے دیاں، گھر تو مسجد مسجد تو گھر، اور اگر کوئی گھر آونے یا مسئلہ پوچھن مسجد تا امامہ شریف دستار مبارک پورے وجاہت نال تشریف فرما، گھر کوئی مسئلہ پوچھیا تو آپ دی کنیز جس لئے آکے حضور ایک سائل آیا ہے دینی مسئلہ رہنمائی لبنا چاہتا ہے، آپ فرمائے دنوں دے کل پوچھو اس نے بٹھاؤ میری بیٹھا کے شربت پانی پیش کرو، اس بعد پوچھو ڈائریکٹ حدیث میرے کل سن سے اس مسئلے دے متعلق یا صرف مسئلے دے جواب دے سا چاہ تم مطمئن، اگر وہ آکیا حضور تو سا ساڑھے امام ہو مقتداؤ پیشوا سب تو بڑے عالم و مدینہ طیبہ دے تابعین تو بعد اگر تساں صرف مسئلے دا جواب ہی چڑے سونا میرا دل تو اڑتے مطمئن ہے، آپ جیڑی حالت اچھ گھر انہیں آونجنا سوال سنے نا جواب دے کے دعا دے کے رخصت کر چھوڑ دیا، لیکن اگر آکھے نا میں محبوب دا فرمان تو فرمائے وقت محبوب دے فرمان دا اعزاز اتنا ہے کہ وقت آپ وضو فرمامے نا لباس تبدیل فرماوے نا بہت بھاری وڈی دستار سرین ورتے رکھے نا اپنی مسنت تے تشریف فرماو ونجے نا بس سائل نو بلاوے نا اندر ادا سوال سنے نا بس جواب ہی دے میں نا نال بطور دلیل حدیث پاکی کہ محبوب دے اے مبارک الفاظ ہیں کیوں اکرامن لے حدیث رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم محبوب دی حدیث دی عزت و اکرام کرنے واسطے جڑے محبوب دے وصال اقدس تو 150 سال بعد محبوب دے الفاظ دا اتنا ادب کر دیں وہ محبوب دی ذات اور بارگاہ دا کتنا ادب کرنے والے امام مالک وقت جنازے واسطے ویندیاں انہاں نو مجبوری بن ویندی آئی کیونکہ مسلمان دے جنازے چونجن دا حکم ہے اماتو فشہدو، مسلمان فوت ہوئے تو مسلمان دے جڑے 6 بنیادی حقوق دوجے مسلمان بھائی تن انہاں جو حق ہے کہ ادا مارے دو جس نے مریض ہو ونجن ٹائم کٹو کسی نہ کسی دن عیادت ضرور کر کے انہوں دا حق کے حقوق العباد دے وچوں چیز، اور جس نے وفات پا ونجن انہوں دے نماز جنازہ شرکت کرو تو الغرض آپ نو نماز جنازہ یا مریض دی عیادت واسطے وقت مختلف مدینہ طیبہ دی گلیاں بازاریں مڑنا پودائی وقت مدینہ طیبہ حافین کدے بھی نالین شریفین جوڑے مبارک نن پہندے ننگے پاؤں چل دیں، اور وقت ملسکم بالجدر مدینہ طیبہ دی دیواراں دی جڑاں چ پیر رکھ کے بڑے تکلف دے نال آپ دے شاگردان حضرت ابو القاسم تبا تابعی علیہ رحمت عرض کرنا حضور جڑے تا مدینہ طیبہ دے لوگ ہیں عرب معاشرت علیہ وہ انہاں چیزاں سمجھ دیں تے کئی اجمی نوے نوے مسلمان ہوں دن محبوب دی محبت مدینہ شریف دی زیارت واسطے آن دن تساں اتنی دراز امام مالک بڑی دراز قد ہستیاں وجاہت بہت زیادہ آئی حضور تواڈے جیسی ایک عالم ربانی امام وقت زی وجاہت ہستی نو جس نے دے دن کہ تساں جناب
گلیاں بازاراں درمیان نیوے چل دے بلکہ تکلف تو کام گھن دے ہو جڑاں دے وچ دیواراں دی جڑاں پیر رکھ کے چل دے ہو دیواراں نال گھسٹ کے چمٹ کے دکانداراں دا کوئی پھٹا وغیرہ آ گیا تو اس دے نال چمٹ کے تو حضور تساں بے تکلف چلے کرو. آپ فرماتے ہیں حاضر حصے کا کلتی کانا یمشی فیہ النبی علیہ السلام میں کیویں بے فکر ہو کے چل سکدا اور جتی پا کے چل سکدا. اے او کوچا ہے اقدس گلیاں بازارن جتھے سارے پیارے آقا کریم علیہ السلام چل دیاں نے مدینہ طیبہ دی گلیاں بازارن. فرمایا کہ انی لا اخشا مینوں اے خوف لگدا ہے کہ کڈائیں بے توجہ میں بے تکلف ہو کے گلی دے درمیان چلا اور جتھے 150 سال پہلے میرے آقا چلے ان کڈائیں محبوب دے نورانی قدمہ دے نقشیاں دوتے میں مالک دا پیر نہ پہ ونجے بے ادبی نہ ونجے محبوب علیہ السلام دی گلی بازار دی عشق مصطفیٰ کریم علیہ السلام. آج کل تا محبوب دی محبت میلاد دا جلوس کروں میلاد شریف ساڑھے کولوں کئی علماء اصحاب علم و فیض علم و فضل دلیلہ منگ دن. امام مالک علیہ رحمت حضرت ابو بکر صدیق تے جتیاں مبارک پا کے چل دیں سیدنا عمر حضور مولا کائنات امام مالک تے کہیں ہک بھی مسلمان اعتراض کیتا نہیں. جیڑا کم تساں محبوب دے ادب اور تعظیم دے کر دے ہو کلو خیر شریعت دا تقاضا نماز اچ کھلوتے ہو وہ قرآن پاک 9واں پارہ سورہ انفال دی آیت نمبر 24 اللہ پاک در ارشاد گرامی ہے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم. این فرض نماز جو قرآن فرما رہے دعاکم میرا حبیب تو نہ گن کے بلاوے استجیبوا میں اللہ دی فرض نماز اس سے لفظ روکو پہلے بارگاہ مصطفیٰ علیہ السلام فرمایا تعظیم اور ادب محبوب دوتے میری عبادت روکنی پوے روک دیوائے لیکن میرے محبوب دے ادب اور تعظیم فرق نہ ہو. محبوب دی محبت جیڑا تقاضا ہے جس بندے نو جو محبت دا مقام حاصل ہے کوئی بدعت وغیرہ ناجائز پروہیبٹڈ نہیں او کرو جد وچ محبوب نال تواڈی طبیعت دے مطابق عشق اور محبت دے تقاضے پورے ہوندے. الغرض حضرت سیدنا امام مالک دی جو مرتب کردہ حدیث پاک دا مجموعہ ہے جس دا نام ہے موتا امام مالک. امام مالک 179 ہجری مدینہ طیبہ وصال فرما گئے. امام المحدثین امیر المومنین فی الحدیث حضور سیدنا و سید و سعادتنا امام الائمہ سیدنا امام ابو عبداللہ محمد بن اسماعیل بخاری امام بخاری علیہ رحمت 194 ہجری پیدا ہوں دے پہن بخارہ دوچ عجم دوچ سنٹرل ایشیائی ریاست دوچ. امام مالک دی وفات تو بھی امام بخاری 15 سال بعد ہی پیدا ہوئے او مدینہ طیبہ فوت ہوئے اے عجم اچ پیدا ہوئے 256 ہجری آپ دا وصال امام بخاری علیہ رحمت. بخاری اور مسلم دی بنیاد موتا امام مالک ہے. ٹھیک ہے جی. اس وقت حضرت شاہ ولی اللہ محدث دہلوی علیہ رحمت جو سیدنا امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ تو دی اولاد امجاد فاروقی قریشی ادوی ان پہ اور 1176 ہجری دہلی مالاج حضرت امام الہند شاہ ولی اللہ محدث دہلوی علیہ رحمت دا وصال مبارک ہے. شاہ ولی اللہ صاحب نے جس لئے بر صغیر حدیث پاک دا فیضان جاری کرن دا پروگرام بنایا تو انہاں سب تو پہلے موتا امام مالک دی شرح المصواد نا تو سارے کول عربی دی شرح ہے فارسی دی شرح موجود ہے. تو الغرض آئمہ سب تو پہلے توجہ کر دیں تو موتا امام مالک اور امام شافعی علیہ رحمت جڑے 204 ہجری وصال فرما رہے ہیں انہاں فرمایا کہ میں جس نے خود براہ راست امام مالک علیہ رحمت کو موتا امام مالک پڑھیے آپ فرماتے ہیں ما تحت ادیم السماء اصح الکتب فی حدیث رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم و سنن و افعالہ من موتا مالکن. فرمایا آسمان تو تھلے اور زمین دوتے امام مالک دی موتا امام مالک تو زیادہ حدیث پاک دی کوئی بڑی کتاب نہیں ہے. بخاری مسلم بعد دوچ آئیں امام شافعی دے دور کوئی بخاری شریف مسلم شریف کوئی نہیں. اس موتا امام مالک کتاب الجنائز صفحہ 192 دوتے صحیح السند حدیث مبارکہ موجود ہے. مسند احمد موجود ہے. مصنف ابن ابی شیبہ بہت ساری کتابیں موجود ہے کہ ایک دن سارے پیارے آقا کریم علیہ السلام پیاری بیٹیاں دی عظمت دوتے گفتگو فرما رہے ہیں. وہ ماحول جتھے بیٹی نو زندہ در غور کر دیندہ سارے پیارے محبوب علیہ السلام نے آکے حالات نو تبدیل فرمایا بیٹی دی عزت اور وقار واضح فرمایا اور محبوب علیہ السلام نے فرمایا من کانت لہو ابنتان اللہ پاک جیڑے میرے امتی قیامت تک مومن مسلمان تے راضی ہو گیا اور اس میں اللہ پاک نے 2 پیاری بیٹیاں عطا فرما چھوڑیاں اور وقت وہ خوش ہویا اللہ دا شکر ادا کیتا. پیاری بیٹیاں دی
تعلیم تربیت انہوں دے اخراجات کفالت دی طرف متوجہ ہو گیا. بیٹیاں دے مقابلے زیادہ خوشی نال انہوں کھانا ٹائم تے پیش کیتا. اور یہ تعلیم ہے جس لئے بارو فروٹ گھن کے آؤ, لباس گھن کے آؤ, کوئی بچیاں واسطے چیز گھن کے آؤ, پہلے بیٹی نو دیو, چھوٹی بیٹی نو, وط وڈی بیٹی نو درجہ, وط چھوٹے بیٹے وڈے بیٹے اس طرح کے درجہ برجہ, پہلے بیٹی نو پیش کرنی ہے, وط چیز بیٹے نو پیش کرنی ہے, تاکہ بیٹی کوئی احساس کمتری دا شکار نہ ہوئے, فرسٹیشن دا شکار نہ ہوئے, کسے پریشانی دا شکار نہ ہوئے. بیٹی نو پہلے فرمایا من کانت لہو ابنتان, جندیاں دو پیاریاں بیٹیاں ہو سن, تو اس نے اللہ دا شکر ادا کیتا. نہ رکھو اس تو سارے علاقے سب تو پیارے نہ رکھو اس عزت آلے نہ. یہ سب تو پہلا ایک تحفہ ہویا کردہ ہے نہ اچھا رکھنا. اس تو بعد انہوں دی خوراک, انہوں دا لباس, وقت انہوں دی جس لو سکھن دے دور چاہیاں, تعلیم تربیت. اس تو بعد انہوں دی اچھی جگہ دوتے منگنی اور انہوں دی جناب رخصتی. اور جب تک کہ والد زندہ رہا اپنی بیٹیاں دی سرپرستی, انہوں دے ہر دکھ سکھ کی شرکت, انہوں دی ہر ضرورت نو پوری کردہ رہا. فرمایا وڈے تو وڈا گناہگار بھی ہے نا جس لئے قیامت والے دن آسی میزان دوتے حضرت مالک علیہ السلام دا کیس لے کے پہلے اقرا کتابہ کا پڑھونا اپنا نام اعمال. حضرت مالک علیہ السلام اذن گھن گھن سن جناب اس دا مقدمہ لڑ کے خلاف اللہ پاک دی طرفوں یہ جہنم والے پاس اس نو اساں اپنے علاقے جہنم دے انی طبقے چو فلان طبقے رضوان علیہ السلام جنیتی دا مقدمہ پیش کیتا کر سن. وہ جنت دے ناظم الامور رضوان علیہ السلام. مالک علیہ السلام اس نو پکڑ گدا لے چلو اس نو جہنم والے پاسے جہنمی ہے. محبوب فرمائے اس دو بیٹیاں نال محبت کیتی آئی, انہوں دا حق ادا کیتا آئی, آخر تک خیال کیتا آئی اور بیٹیاں دی پیدائش تے شکر کیتا آئی. فرمائے اللہ کانتا لہو جنتان, دوہائی بیٹیاں اس سے وقت جس مقام تے اسن آ کے اس دے درمیان اور جہنم دے درمیان آڑ بن ویسن. اللہ پاک یہ سانو ہی دے گھر نہ پیدا کریں, آپ پیدا کیتا یہ ساڑا ہمیشہ یہ ساڑا والد ہے, یہ سانو خوش رکھا ہے. اللہ پاک اساں اس نو جہنم ہے نا. اللہ پاک فرمائے سی جی میں میری نازک مخلوق اے بچیاں آکھ رہی ہیں میرے بندے دیاں, انہیں انہا بچیاں نو جنت ہی گھن کے ونجو ان دے باپ نو بھی جنت ہی چلے گی. ایک پیارے صحابی رضی اللہ عنہ سے تشریف فرمان, انہوں نے اس وقت تک صرف ایک بیٹی آئی, وہ عمر چی اتنے حد تک پہنچ گئے, گھر والے انہوں نے اس عمر نو پہنچ گئے, ان مزید توقع کوئی نہیں اللہ یہ کہ اللہ رحمت کرے, عالم اسباب توقع نہیں کہ دو جی بیٹی اللہ. وہ پریشان ہو گئے, میری تا دو بیٹیاں نہیں میری تا ایک. وہ کھڑے ہو گئے بڑے مجسمہ ادب و نیاز بنا کے, حضور ومن کانت لہو واحدہ, حضور اگر کوئی ہک تو اڈا ایسا امتی اور غلام ہوئے ادھیاں دو بیٹیاں تا ہن کو نہ اوزی تا ہک بیٹی ہے. محبوب دا درائے رحمت جوش فرمایا من کانت لہو واحدہ, جنہوں اللہ ہک بیٹی بھی عطا کی تھی, اول تو آخر تک دے حقوق ادا کی تھے اور ہمیشہ دی سرپرستی کر دے رہا. فرمایا بیٹی جہنم تو نجات دا ذریعہ بنوے سی قیامت. تو جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کی تھی, 4 بیٹیاں, 5 بیٹیاں, 6 بیٹیاں, تو ہمیشہ دلالت النسج تا ادنا تو آلہ دی طرف ہی استدلال ہویا کرتا ہے. اگر 2 بیٹیاں من تو کریم اتنا کرم فرمائے سی بخشے دا ذریعہ, تو جنہوں 2 تو زیادہ ملین اللہ پاک یقیناً جنت بھی عطا کر سی, جنت مزید درجات بھی عطا فرمائے. سارے پیارے آقا کریم علیہ السلام تمام عالم خلق سارے محبوب علیہ السلام نو سب تو زیادہ پیارے اور محبوب ہیں. بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. تو سارے پیارے محبوب علیہ السلام دی کریم ذات بابرکات نو اللہ پاک نے جتھے 3 پیارے صاحبزادگان عطا فرمائے. حضور سیدنا قاسم رضی اللہ تعالیٰ عنہ, جنہاں دی وجہ تو محبوب علیہ السلام دی کنیت مقدس ہے ابو القاسم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم. یہ حضور ام المومنین سیدتنا طاہرہ سیدہ خدیجۃ الکبریٰ بنت خویلد الاسدیہ الکرشیہ رضی اللہ تعالیٰ عنہ شادی تو اگلے سال اللہ نے پہلے پیارا فرزند عطا فرمایا حضور سیدنا قاسم. دوجے فرزند عطا فرمائے اعلان نبوت تو بعد سیدنا عبداللہ جنہاں دا لقب طیب و طاہر. یہ 2 فرزند حضور ام المومنین سیدتنا طاہرہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ. تیسرے فرزند محبوب دی کنیز حضور سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ سن 8 ہجری. اللہ پاک نے سیدنا ابراہیم عطا فرمائے رضی اللہ عنہ. 3 پیارے فرزند سیدنا قاسم
سیدنا عبداللہ طیب و طاہر اور سیدنا ابراہیم رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین بچپن وصال اقدس فرما گئے کیونکہ محبوب خاتم النبیین اللہ پاک نے محبوب تو پہلے جو انبیاء اور رسول بھیجن انہوں نے جو کئی رسولان نظام انبیاء اکرام علیہ السلام اللہ نے پیارے بیٹے عطا فرمائے تو نبوت اور رسالت بھی عطا فرمائی آدم علیہ السلام دے فرزند شیس علیہ السلام برحق نبی علیہ السلام